بسم اللہ الرحمن الرحیم اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم اللہم صلی علی محمد وآل محمد۔ مومنین مومنات مسلمین مسلمات، آج دے سارا موضوع آج دی ساری گفتگو سورہ رحمان دی فضیلت دے بارے ہے، ان دی تلاوت دے بارے ہے۔ اس واسطے امام جعفر صادق علیہ السلام ارشاد فرمیندن کہ مومن اس سورہ دی تلاوت کو ترک نہ کرے۔ نالے فرمائنے کیونکہ منافق لوگاں دے دلاں دے وچ اس سورت دے داخل ہون دی گنجائش ہی کوئی نہیں، او لوگ دا مطلب ہے تلاوت ایندی نہ کرے سن۔ امام علیہ السلام نے نالے ارشاد فرمائے جلے روز قیامت ہو سی معاشر دنی ہو سی تا اے سورہ رحمان خوبصورت ترین شخص دی صورت دے وچ اور خوشبوؤں دے نال معطر ہو کے اللہ دی بارگاہ دے وچ آ کے کھڑی ہوئے سی، یعنی کہ خوبصورت ترین شخص دی صورت دی لوگ تا سمجھ سن کوئی عبد خدا ہے، اور خوشبوؤں دے نال معطر ہو سی او شخص یعنی کہ خود سورہ رحمان نال مولا یہ فرمائے کہ اتھو زیادہ نزدیک تر معاشر دی کہیں دا مقام نہ ہو سی جڑا سورت رحمان دا مقام ہو سی۔ اللہ رب العزت وات منادی کروے سی اور ایک آواز آسی اللہ رب العزت دے طرفوں کہ او کون شخص ہیں دنیا دے وچ اے سورت رحمان جیڑے تے کو پسند کرنے ہیں اور تیری تلاوت کرنے ہیں۔ اس وقت سورہ رحمان معاشر دے دی انہاں خوش نصیباں لوگاں دے نا چیسی جو ہی سورہ رحمان انہاں لوگاں دے نا چیندی ویسی اللہ رب العزت دے طرفوں انہاں مومنین دے چہرے روشن ہوندے ویسن۔ بس خالق اکبر فرمیسی کہ سورہ رحمان نے جنہ دی تصدیق کی تھی تے وہ لوگ پڑھ دے ہیں دنیا دے وچ رہ کے سورت رحمان دی تلاوت کہندے ہیں، میں اللہ انہاں کو عزت تے مقام دے رہی ہاں، او معاشر دے دی جیں دی چاہمن سفارش کریں تے جنت وچ لائے جامن۔ غور کرو مومنین مومنات مسلمین مسلمات، تو عادت میرا آقا فرمیندے اتنی او لوگاں دی سفارش کرے سن کوئی بندہ باقی نہ رہے ویسی۔ بس خدا دی بئی آواز آسی اے سورہ رحمان دی تلاوت کرن آلے جاؤ، میں خدا دے طرفوں تو کوئی اجازت ہے سفارش کرن تو بعد کہ میرے جنت دے جیرے محل جراونا چاہندے ہو جیڑی جگہ تے راونا چاہندے ہو جاؤ اون جگہ تے راہو، تو آدھے کول کوئی پوچھنا لا کوئی نہیں۔ اس سورہ رحمان دی تلاوت کرن آلے کو اتنا عظیم اجر مل سی، یعنی کہ سارے کول تعلیمات محمد و آل محمد موجود ہیں، لیکن ایسا لوگ غفلت دی نیند سوتے ہوئے ہیں، ساکو پتہ ہی کوئی نہیں کہ یہ سورت نا اللہ نے کیوں رکھا ہے، یہ کو پڑھن دا کیا ثواب ہے، یہ تلاوت کرن دا کیا ثواب ہے۔ نال آقا تے مولا یہ فرمائے اگر کوئی دی کو سورت رحمان دی تلاوت کی تھی سے مر گئے تو وہ شہادت دی موت موئے، اگر کوئی رات کو تلاوت کی تھی تو رات کو مر گئے، فرمائنے وہ اینا کو مر گئے وہ شہید تے زندہ ہے۔ تا اللہ رب العزت محمد و آل محمد علیہ السلام دی عزت عظمت اور طہارت دے توفیل ساکو سورہ رحمان دی تلاوت کرن اور قرآن دے وچ غور و فکر کرن دی اللہ توفیق اور سعادت سرفراز فرماوے۔ والحمدللہ رب العالمین۔